تیرے آنے سے ہمت کرو تھوڑی جی، تیرے آنے سے رونق آ گئی گلزار ہستی میں۔ توجہ کر، لوکاں دیاں روحاں مریاں پئیاں سن، کوئی ہبا لگے، کوئی لات اگے، کوئی منات اگے، کوئی اگ دے اگے، کوئی پانی دے اگے سر سٹ کے اپنیاں روحاں تے جسمانو ذلیل پہ لوکی کر دے سن۔ تے جدو میرا کملی والا آیا تے میرے سونے نے لوکاں دیاں روحاں نو اینا اچا کیتا کہ بلال فرشاں تے جتیاں دی آواز عرشاں تے اے جڑے نمبر ملا کے تسی لگے پھردے ہو نا، یہ آج پوری دنیا میں مادیت کی طرف دھیان ہے اور جسم اور باڈی کو دیکھا جاتا ہے، روح کو نہیں دیکھا جاتا۔ میں شرح صدر سے کہتا ہوں کہ جن آدمیوں کی روحیں بلند ہوتی ہیں وہ بغیر نمبر ملانے کے بات کر لیا کرتے ہیں۔ جس کی روح بلند ہوتی ہے اس کو موبائل کی حاجت ہے، تو بولو نا، انہوں موبائل کی حاجت ہے نہیں۔ یقین تے حضرت عمر نو پوچھ، منبر تے بیٹھے نے، کوئی نہیں یار تہاڈا حال، بس چلیے میں بھی بکڑ مار لینا، نکلیے بھائی، کی خیال ہے؟ نہیں مڑ کے آ تہاڈی تے نہیں بھی نہیں مرو نکلدی پئی، دھند نہیں جوانی تے ہن خیر نہیں، نہ وہ عشق میں رہی گرمیاں، نہ وہ حسن میں رہی شوخیاں، نہ وہ غزنوی میں تڑپ رہی، نہ وہ خم ہے زلف ایاز میں۔ میں جو سر بسجدہ ہوا کبھی تو زمین سے آنے لگی صدا، تیرا دل تو ہے صنم آشنا، تجھے کیا ملے گا نماز میں۔ ساڑی تو ہن ہر شے انجی ہو گئی ہے، پر جدی روح دی توجہ، جدی روح دا علاج میرے سونے نے اپنے ہتھاں نال کیتا ہوئے، جو سبحان اللہ کہے تو میں اگلی گل کرا، جس روح دے بیمار نو میرے نبی نے آپ منگیا ہوئے، اللہ میرا جملہ میرا تصور، اللہ عمر دی روح ٹھیک نہیں تے میں محمد دا علاج کرنا چاہنا وا، میں محمد دی روح دی آب یاری کرنا چاہنا، میں دی روح نو اینا اچا کرنا چاہنا، اے رکا لکھے تے دریا پڑے۔ کمال ہے بھائی، ہے کبھی ایسا بھی ہو سکتا ہے؟ کہتے جی ہم نے یہ بنایا وہ بنایا، تسا کھے بنائیے، تسی آکھو اپنے کمپیوٹر نو پانی دے اگے رکھو تے پانی نو آکھو اینو پڑھ کے بخا کی لکھیا۔ یہ کمال عمر ہے اور یہ ذکر ہے اس حبیب کا جسے میرا مصطفیٰ کہتے ہیں۔ یہ منزلیں ملی تو مصطفیٰ کے صدقے، یہ مقام ملا تو مصطفیٰ کے صدقے۔ بلال فرشاتے کمال ہے، کیوں؟ توجہ کر، اے کیمرے تے اے فوٹواں تے اے سیٹلائٹ دی کوئی لوڑ نہیں، اونوں جدی روح ہوے اچھی، ہاں ہاں جدی روح اچھی ہوے انہوں انہاں چیزاں دی ضرورت کوئی نہیں۔ حضرت یعقوب نو کسے پوچھیا تے نمیل دے فاصلے تے پتر ڈگا پیا سی،
تانوں پتا کوئی نہیں چلیا اج 40 سالاں تو بعد کہندے ہو مینوں پتر دیاں خوشبواں پیاں آوندیاں نے تے حضرت یعقوب نے آکھیا میاں اسی نبیاں ساڈی انج دی کیفیت ہوندی ہے کدی سانوں کنڈ پیچھے پئی شے دا پتہ نہیں لگدا تے جدوں اللہ دین تے وکھان تے آوندا ہے اسی فرشاں تے بیٹھے ہونے ہاں سانوں عرشاں دی شے دا بھی پتہ لگ جاندا ہے میں سمجھانا ہے چاہنا وا اوے میاں روح دیاں انہاں پروازاں دے اے انداز نبیاں اُتے طاری ہون تے انہوں معجزہ کہندے نے تے امتیاں تے طاری ہون تے انہوں کشف تے کرامت کہندے نے ذکر حبیب کا یہ معنی نہیں ہے کہ جدے کول گلی سجان واسطے 4 پیسے ہون او تے محب بن جائے تے جدے کول 4 آنے کوئی نہیں او بیچارہ اونج رہے اوے گلیاں صرف بتیاں نال نہیں سجدیاں گلیاں انج بھی سجدیاں نے جویں مار کھا کے بلال نے سجائیاں سا گلیاں صرف انج نہیں سجدیاں کہ چنڈیاں تے لائٹنگ ہوے گلیاں کدی کدی انج بھی سجدیاں نے او جویں خبیب نے سولی چڑھ کے سجا لیاں سن تے خبیب نو مارن والیاں نے آکھیا کہ تیرا تے دل کردا ہوے گا ہن میں چھٹ جاواں تے میری جگہ تے محمد عربی آ جاوے تے حضرت کہندے نے اے ظالما گل سن مینوں اللہ دی قسم ہے میرا 70 مرتبہ بھی ہوئی حال کیتا جائے میں برداشت کر سکنا وا اے دے بدلے دے اندر محمد دے پیر وچ کنڈا بھی چب جائے میں برداشت نہیں کر سکدا اے سجنا میں تینوں نبی دی محبت دا راز دسا نبی دے عشق دا راز دسا اج ٹی وی ویکھ کے تیریاں روحاں مر گئیاں فلماں ویکھ کے تیریاں روحاں تباہ ہو گئیاں انٹرنیٹ تے بیٹھ کے تیری روح برباد ہو گئی اے سجنا ماں تے باپ دا حیا لوکی بھول گئے تیاں دی عزت لوکی بھول گئے بہناں دا احترام لوکی بھول گئے نماز پڑھنی لوکی چھڑ گئے سلام لینا لوکی چھڑ گئے اے میاں ویکھنا تیرے کلچر تے سٹی دے اندر کنیاں برائیاں تیرے تے چھا گئیاں نے اج حسد عام ہے جھوٹ عام ہے غیبت عام ہے زنا عام ہے شراب عام ہے بے حیائی عام ہے اے ساریاں جسم دیاں بیماریاں نہیں اے ساریاں روح دیاں بیماریاں نے اللہ دی قسم اور جسم دیاں بیماریاں دا علاج ساریاں دنیا دیاں جڑی بوٹیاں نال ہوندا ہے تے روح دی بیماری دا علاج میرے نبی دیاں سنتاں دے نال ہوندا ہے اور جب تک تمہاری روح تندرست نہیں ہوگی روح توانا نہیں ہوگی تمہاری روح قائم نہیں ہوگی تمہاری روح تندرست نہیں ہوگی اس وقت تک تمہیں پرواز حاصل ہے نہیں ہو سکتی سجنا میرے نبی دے میلاد دا مہینہ ہے اج عہد کر کے جا کہ انشاءاللہ میں نبی دی سنت نبی دے طریقے تے نبی دی اطاعت نال اپنی روح نو ٹھیک کراں گا وعدہ ہے لو میں ایک کام تانوں کہن لگا پورے مجمع چ 5 بندے مینوں ایسے چاہیے نے جیڑے داڑھی رگڑ کے مناندے نے تے اج وعدہ کرن کہ اج تو بعد داڑھی نہیں مناں گے تے اونی رکھاں گے جنی نبی دی سنت سی کیڑا بندہ پہلے نمبر تے اٹھدا بھائی کی نام تیرا بھائی جی مشتاق احمد کھلو نظر آئی کھلو داڑھی رکھنی ہے ایک مٹھ ٹھیک ہے نہ اکا ہی چھڑ دینا تے نہ پھر انج رگڑ کے منانی ہے کہ بندہ آکھے میں کینیڈا پڑھ لواں
اگوں پھر ہفتے کو جنی میں رکھ لاں گا. اور جی میری عزیز گل کر رہے سن نا، میں بھی فارن کنٹری کے سفر پہ جا رہا تھا، ایئرپورٹ پہ ملاقات ہو گئی اور مجھے یاد ہے کہ میں نے موصوف کی حضرت اتنی داڑھی بھی دیکھی تھی. قسم اٹھا کے کہنا موٹی مشین فرائی سی حضرت نے. جو بندہ اپنی لیڈری کے لیے حضور کی سنت کو کاٹ دے اور معاذ اللہ نالی میں پھینک دے، پھر اور دوجے نمبر تے کیڑا بندہ اٹھتا ہے؟ میں دعا کرنا جڑا حضور دی اس سنت تے عمل کرے. داڑھی رکھنا واجب ہے، گناہ کبیرہ ہے، اینو منانا. اج سید والے دا دوجے نمبر تے کیڑا نوجوان کیڑا بندہ دوست اٹھتا ہے کہنا کہ آج تو بعد انشاءاللہ میں حضور دی سنت دی توہین نہیں کراں گا. ماشاءاللہ اٹھو عملی قدم چاہو نا بھائی. او کیڑا دوست ہے دوسرا؟ ایک دوجے وال ویندے نے بھی کدھر کوارے نہ مر جائیے. ہے کوئی دوجا؟ جناب کی نام؟ اٹھ کے جی اٹھ کے. مینو تو نظر نہیں آ رہا داڑھی یہاں دی کوئی نہیں نا. وہ کو رکھی والا نہ اٹھ بوے. شیخ محمد جمیل صاحب کو زندہ باد. مشتاق صاحب زندہ باد. شیخ محمد جمیل صاحب تو میرے نبی دی سنت مبارک ہوئے. آمین کو سارے. اٹھ تیجے نمبر تے کیڑا اٹھنا ہے؟ آنا پتا لگے کہ سید والے نے جلسہ کرایا تے کم از کم 5 بندے جلسے وچوں میری نبی دی سنت تے عمل کر کے نکلے. ماشاءاللہ. اٹھو بھائی. تیسرے نمبر تے کیڑا دوست ہے، کیڑا ساتھی ہے؟ ہاں جی میں دعا کرنا جیڑے اج داڑھی رکھن دا وعدہ کرن رب انہاں دا حشر میرے مصطفیٰ دے قدماں وچ کرے. آمین کو اچھی بلند آواز نال. اٹھ بوو اٹھو. تیجا بندہ ہن ماما بھیڑاں دی تے داڑھی ہوندی کوئی نہیں تے میں 3 بیبیاں منگ لیندا بھی چلو بندے تے ہار گئے نے بیچارے. تے کوئی ماں بہن اعلان کر دے کہ جی میں داڑھی رکھاں گی ہے وہ تے مستثنا نے. ہے کوئی تیسرا بندہ؟ واہ بھائی واہ. میرا پتر تورا میرے کول آ سکتا جیوندا رہو میرا بچیا. واہ بھائی واہ. واہ جی واہ. ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ. واہ جی واہ. پتری کی نام تیرا پترا؟ محمد زید اقبال. لے میرے بچے اللہ تینو مبارک کرے تے گھبرانا نہیں. جن داڑیاں والے دے ویاہ ہوندے نہیں نا مونا دے کو نہیں ہوندے. میرے بچے ڈٹ جانا ہے منانی نہیں داڑھی. اللہ تینو کامیاب کرے. اٹھو کوئی چوتھے نمبر تے بھائی. ماشاءاللہ. کنے جی داڑیاں تے فرق ہوندا ہے. ایک تو ہی رکھی ہے. کیڑا چوتھا بندہ آئے میرے نبی دی سنت نال پیار کرنے والا کیڑا اٹھدا ہے؟ اونج تے مولوی کولوں سن کے تے نہات خانہ کولوں سن کے تسی جدوں شعر سن دیو تے انج لگدا جویں فٹ بال بجے پھڑک دے نہ کرن جائے پھڑک دے ہیں. اونج بڑا چاہ تے میرے نبی دی سنت تے عمل کوئی نہ. او دل نبی دے او نظارے کولو رجدائی نہیں. اللہ دی قسم جے داڑھی وچ حسن نہ ہوندا تے میرا اللہ میرے نبی محمد نو کدی عطا نہ کرتا. اے میرے اللہ نے میرے سونے نو جڑی بھی شے دتی ہے سب نالوں اونچی تے سچی دتی ہے. میرے نبی دیاں اکھاں بھی سب نالوں اونچیاں، چہرہ بھی سب نالوں اونچا، زلفاں بھی سب نالوں اونچیاں، داڑھی بھی سب نالوں اونچی. کیڑا چوتھا بندہ؟ اج 5 تن پاک پورے کرساں انشاءاللہ. ویکھی جائے گی جیڑا ہوئی گئے اور پورے ملک وچ رولا پی جانا ہے.
तू भी आया भाई दाढ़ी वाला है तो मेरे बच्चा तो एडा सिर झुका के क्यों होना है आनी भी तेन होया कि कोई ना किधरे मैनू दाह ना मार जाई मैं साल बाद आवा जे मैं जिंदा रहा अल्लाह अल्लाह जिंदगी रखे जे मैं कदी फेरा पावा फिर तो तेन मैं आके वेखा तो तू आखे जी मैनू आउंदी नहीं की नाम मेरे पुत्र का मुहम्मद अल्लाह जिंदा रहे अल्लाह तेन खुश रखे बेटा पांच तन पाक वो मनाने वाला भी उठे मरे टुट जान तुहाडे उस्तरे ते ब्लेड हाँ जी जज़ाक अल्लाह भी पुत्रा की नाम मेरे बच्चे का उस्मान हैदर वाह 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 माशा ठीक है जज़ाक अल्लाह माशाअल्लाह आ जाओ पुत्रा आ जाओ जिंदा रह सारी जिंदगी दाढ़ी भी नहीं मनाउणी ते एक होर भी गल करा जिहदे नाल प्यार होवेगा क़यामत नूं उहदे नाल उठोगे कई क़यामत नूं नसीबो लाल नाल उठणगे उस अगे उठने ना पीर जी पिछे लैना लगियां होणगियां कई बेचारे बुकड़ा मार के किदे है नसीबो साहबा वाल कई अकरम राही नाल उठना ते कई अताउल्लाह शाह बुखारी नाल उठना ते कई मौलाना हक नवाज नाल उठना है कई मियां अजमल कादरी साहब नाल उठना है कई पीर साहब नाल उठना है किसे हजरत लाहौरी नाल उठना है ते ओ ते बड़े ही खुश नसीब ने अबू बकर उमर जिन्ना मेरे मुहम्मद दे नाल उठना है ऐसे तो मैं कहना ओ दिल नबी दे नजारे कोलो रज दाई नहीं ते सोना ए हो जिया जग विच लभदाई नहीं अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन मैं सारे जहाना नू पालना वा और मैं तुहाडे जिस्मां नू भी पालना वा मैं तुहाडियां रूहां नू भी पालना वा जिस्मां लई मैं रोटी अता कीती है ते तुहाडियां रूहां दे वास्ते वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन आखिर दावाना अनिल हम्दुलिल्लाह पीर साईं।